حضرت مریم علیہ السلام دی ماں نے نا اے نظر منیے تے نظر اللہ دے نام تے منیے، پتہ کی چلیا نظر مننی چاہی دیے تے اللہ دے نام دی ہی ہونی چاہیے۔ قوم دے سردار بھی سی، ہن جننے بھی لوگ بیت المقدس دے اندر موجود سی، سارے دے دل دے اندر اے خواہش تے چاہت پیدا ہوئی اس بچی دی اساں کفالت کریے، اساں دی پرورش تے تربیت کریے۔ اللہ وَمَن يُضْلِلْهُ فَلَا هَادِيَ لَهُ وَأَشْهَدُ أَن لَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ۔ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ وَاذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انتبذت مِّنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِن دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا۔ حمد و ثنا، تعریفات و تسبیحات، مقدس مطہر کلمات اللہ وحدہ لا شریک احکم الحاکمین ارحم الراحمین دی ذات بابرکات واسطے لا تعداد
ان گنت درود و سلام سید الاولین والآخرین، امام کائنات، امام الکل، ختم الرسل، ہادی سبل، والی بطحا، صاحب کعبہ قوسین او ادنا، امام الحرمین، سید الثقلین، میرے اور تہاڈے محبوب پیغمبر آقا نامدار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ اعلیٰ و بالا واسطے احباب ذی وقار، اللہ سبحانہ و تعالی نے انسانیت دے وچوں بعض شخصیات نو، نفوس قدسیہ نو دنیا دے اندر ممتاز اور بلند مقام نصیب فرمایا۔ بالخصوص حضرت ابراہیم علیہ السلام دی آل نو اور سیدنا عمران علیہ السلام دی آل نو بہت ہی عزت و شرف بخشیا گیا ہے۔ باقاعدہ طور تے قرآن کریم فرقان حمید دے اندر ایک سورہ ہے جو کہ طویل سورتاں دے وچوں او دا شمار ہے، سورہ آل عمران۔ اس گھرانے دا تعارف اور اس گھرانے دیاں عظیم شخصیات دے تذکار احباب دے سامنے بیان کرنا چاہنا۔ حضرت ابراہیم علیہ السلام دی آل بھی کائنات دے اندر ممتاز ہے، تے سیدنا عمران علیہ السلام دی آل بھی کائنات دے اندر بہت ہی بلند ترے۔ اللہ سبحانہ و تعالی نے جناب عمران علیہ السلام دی اولاد دے وچوں سیدہ مریم صدیقہ دا انتخاب فرمایا، اور جناب مریم صدیقہ علیہ السلام دی آل دے وچوں، بطن دے وچوں سیدنا عیسیٰ روح اللہ دا انتخاب فرمایا۔ حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت قدرت دا ایک عظیم معجزہ ہے، قدرت کاملہ دا عظیم کرشمہ ہے۔ اللہ سبحانہ و تعالی نے سیدنا عیسیٰ روح اللہ علیہ السلام دی ماں دا تعارف کروایا اور آپ دے گھرانے دا تعارف کروایا، اور آپ نو اس کائنات دے اندر بڑا عظیم مقام عطا فرمایا۔ سورہ آل عمران دے ابتدائی مقام تے ہی اللہ سبحانہ و تعالی نے اس گھرانے دا تعارف فرمایا ہے۔ فرمایا ان اللہ اصطفیٰ آدم و نوحا و آل ابراہیم
وآل عمران علی العالمین۔ اللہ رب العالمین نے اس آیت کریمہ دے اندر فرمایا بے شک میں آدم علیہ السلام نو اور اس تو بعد نوح علیہ السلام نو سیدنا ابراہیم علیہ السلام تے اونا دی آل نو اسی طرح آل عمران نو کائنات دے اندر فضیلت عطا فرمائی، کائنات دے اندر بلند مقام عطا فرمایا تے حضرت عمران علیہ السلام دی اولاد دے وچوں سیدہ مریم علیہ السلام دی واری آئی۔ اللہ رب العالمین نے فرمایا اذ قالت الملائکۃ یا مریم ان اللہ اصطفاکی وطہرکی واصطفاکی علی نساء العالمین۔ فرمایا کہ عمران علیہ السلام دے گھرانے نو اسی گھرانیاں چو اچا بنایا ہے تے عورتاں دے وچوں جناب مریم نو اچا شان عطا فرمایا ہے۔ آپ علیہ السلام نے فرمایا کہ کائنات دے اندر کامل عورتاں 4 سن تے انہاں 4 چوئی پہلا نمبر حضرت مریم علیہ السلام دا آیا ہے۔ اینا مقام ہے، اینی عزت ہے۔ آؤ میرے بھائی قرآن دیاں آیات تے غور فرمانا۔ اللہ رب العالمین نے اس عظیم گھرانے دا تعارف فرمایا ہے۔ اللہ فرماندے نے ان اللہ اصطفى آدم و نوحا و آل ابراہیم و آل عمران علی العالمین ذریۃ بعضها من بعض واللہ سمیع علیم۔ اللہ رب العالمین نے اس گھرانے نو کائنات دے اندر بڑا بلند مقام عطا فرمایا ہے۔ حضرت عمران علیہ السلام جناب سیدہ مریم صدیقہ دے والد گرامی ہیں۔ آؤ ذرا قرآن دی زبانی سننا۔ اللہ اکبر اللہ۔ حضرت مریم علیہ السلام دی ماں سیدہ حنہ بنت کافوز علیہ السلام اجے اولاد والی دولت اللہ نے عطا نہیں فرمائی۔ ایک دن دل دے اندر خیال پیدا ہویا، اللہ دی قسمیں انہاں دے دل دے اندر اولاد دی تڑپ پیدا ہوئی۔ ایک پرندے نو اپنے بچے دے نال محبت کردیاں ویکھیا، دانا کھلاندیاں ویکھیا، چوغا دیندیاں ویکھیا تے دل دے اندر اولاد دی خواہش پیدا ہو گئی تے قرآن کی آندا ہے حضرت حنہ سلام اللہ علیہ نے نظر منی، اللہ جے تم مینوں بچہ دیویں اولاد دیویں میں انہوں تیرے گھر دیاں خدمتاں واسطے وقف کر دیاں گی۔ اللہ رب العالمین نے اے پورا نقشہ اپنے قرآن دے اندر بیان فرمایا۔ فرمایا وَإِذْ قَالَتِ الْمَلَائِكَةُ يَا مَرْيَمُ إِنَّ اللَّهَ اصْطَفَاكِ وَطَهَّرَكِ وَاصْطَفَاكِ عَلَى نِسَاءِ الْعَالَمِينَ۔ اللہ رب العالمین نے جہان دیاں عورتاں چو فضیلت عطا فرمائی۔ اللہ اکبر اللہ۔ تے سیدہ حنہ سلام اللہ علیہ نے اللہ دے اگے کی نظرہ منیاں۔ اللہ اکبر اللہ۔ اذ قالت امرات عمران ربی انی نظرت لک ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم۔ حضرت مریم علیہ السلام دی ماں نے نا اے نظر منیے تے نظر اللہ دے نام تے منیے، پتہ کی چلیا نظر منی چاہی دیئے تے اللہ دے نام دی ہی ہونی چاہی دیئے۔ کیوں جی نظر کے دے نام دی ہونی چاہی دیئے تے نیاز بھی کے دے نام دی ہونی چاہی دیئے۔ آؤ ذرا قرآن دیاں آیات تو اے مسئلہ سمجھ لو۔ نظر دیاں 4 قسماں نے، ایک نظر جائز، ایک ناجائز،
ایک معین تے ایک غیر معین، اے چار اقسام نے تے کئی تے نظراں ویسے ہی ناجائز ہوندیاں نے، او جے بندہ من بھی لوے او مکلف نہیں، انہاں نو چھوڑیا جا سکتا ہے۔ حرام نظراں ناجائز نے، انہاں تے کوئی مواخذہ نہیں ہوئے گا۔ تے دوسرے نمبر تے نظر ہوندی ہے جائز، جائز نظر پوری کرنی چاہیے۔ معین نظر تو کی مراد ہے؟ ایک بندے نے نظر مننی ہے کہ میں فلاں اگر مقصد دے اندر کامیاب ہو گیا، اینی رقم اینا سرمایہ میں فلاں جگہ تے فلاں اللہ دے گھر دے نال تعاون کراں گا، اے ہو جاندی ہے معین، کیونکہ انہیں دل دے اندر ارادہ کیتا فلاں مسجد دے نال فلاں بیوہ عورت دے نال جی دے نام تے نظر منی ہے پھر انہوں ہی دینی چاہیے۔ ایک ہوندی ہے نظر غیر معین کہ میں مسجد دے نال تعاون کراں گا یا کسے غریب دے نال تعاون کراں گا، وہ کوئی بھی مسجد ہو سکتی ہے، کوئی بھی مستحق ہو سکتا ہے، اس واسطے اے نظر شریعت دے مطابق ہونی چاہیے تے اللہ دے نام تے ہی ہونی چاہیے۔ آؤ ذرا قرآن دیاں آیات تو اللہ رب العالمین دے قرآن تو اے مسئلہ سمجھ لو۔ حضرت مریم علیہ السلام دی ماں نے اے نظر منی، اللہ دا قرآن ذکر کر رہا ہے، اذ قالت امرأۃ عمران، عمران علیہ السلام دی بیوی نے نظر منی، انی نظرت لک ما فی بطنی محررا، اللہ جو میرے بطن دے اندر ہے اللہ میں انہوں آزاد کر دیاں گی، او دے تو گھر دا کم نہیں لیا جائے گا، او دے تو دنیاوی کم نہیں لے جان گے، آزاد کر دیاں گی اللہ تیرے گھر دیاں خدمتاں واسطے، دین دی سربلندی واسطے وقف کر دیاں گی۔ اللہ اکبر، اللہ فتقبل منی، اللہ جو میں نظر منی ہے اللہ تو قبول فرما۔ دعاواں تے نظراں پوریاں کرنے والی کون ذات ہے؟ اللہ دی ذات ہے۔ میرے بھائی آؤ عرض کرنا چاہنا، میرے بھائی اللہ دی قسمیں حضرت مریم علیہ السلام دی ماں دا عقیدہ بھی توحید والا ہے، نظر بھی اللہ دے نام تے ہونی چاہیے تے نیاز بھی اللہ دے نام تے ہونی چاہیے۔ نیاز کس چیز دا نام ہے؟ میرے بھائی ایک بندہ نظر مندہ ہے میں فلاں مقصد دے اندر کامیاب ہو گیا، میں لوکاں نو کھانا کھلاواں گا، اے نظر ہے تے جڑا انہیں کھانا بنایا ہے کھانا پکایا ہے او نیاز ہے، تے نیاز بھی کدے نام تے ہونی چاہیے؟ اللہ دے نام تے ہونی چاہیے تے او جائز تے نجائز والی گل بھی ذہن دے اندر رکھیا جے۔ آؤ ذرا عقیدت دے نال رب کائنات دے قرآن تے غور فرمانا، انی نظرت لک ما فی بطنی محررا، اللہ میں تیرے نال عہد کرنی ہاں، اللہ میں تیرے نال وعدہ کرنی ہاں جو تو مینوں اولاد دیویں میں انہوں تیرے دین تے واسطے وقف کراں گی، اسلام دی سربلندی واسطے تیرے گھر دی ستھرائی واسطے وقف کراں گی۔ اللہ اکبر، اللہ اللہ میریاں اے دعاواں تے نظراں پوریاں فرما۔ اللہ اکبر، اللہ آواز ہوندی ہے فتقبلھا ربھا بقبول حسن وانبتھا نباتا حسنا۔ اسی مریم علیہ السلام دی ماں دی اے نظر تے دعا پوری کیتی، اللہ اکبر، اللہ اساں اولاد والی نعمت دے نال نوازیا۔ فلما وضعتھا قالت ربی انی وضعتھا انثی، اج بشارتاں ملیاں جدوں بچہ پیدا ہویا تے سیدہ حنا فرماندیاں نے اللہ میں بچی نو جنم دیتا ہے، میرا خیال سی میں چاندی ساں تو مینوں بیٹا عطا کرے، چونکہ بیٹا بیٹی دی نسبت لڑکا لڑکی دی نسبت زیادہ دین دا کم کر سکتا ہے، اسلام دی سربلندی واسطے بہتر تے مضبوط ہو سکتا ہے۔ اللہ اکبر، اللہ چونکہ اپنی نظر دی مطابق نام سیدہ مریم علیہ
सलातो व सलाम नू जनाब परवरिश देंदियां रहियां। जदों शीर खारी दी उम्र पूरी हो गई, अल्लाह अकबर अल्लाह, जदों आप रजी अल्लाह तआला अन्हा चलन दे काबिल हो गईयां, हुन जनाबे सैयदा मरियम दी मां अपनी उंगल दे नाल लगा के अल्लाह दे घर बैतुल मकदस दे अंदर आईयां। चूंकि हजरत मरियम अलैहिस्सलाम दे बाप हजरत इमरान जमाने दे अल्लाह दे बड़े ही नेकोकार बंदे सी ते अपनी कौम दे सरदार भी सी। हुन जिन्ने भी लोग बैतुल मकदस दे अंदर मौजूद सी, सारियां दे दिल दे अंदर ए ख्वाहिश ते चाहत पैदा हुई, इस बच्ची दी असां कफालत करिए, असां इहदी परवरिश ते तरबियत करिए। अल्लाह अकबर अल्लाह, इंदे कफील ते जिम्मेदार असां बन जाइए। अल्लाह अकबर अल्लाह, होना तो होई सी ना जो अल्लाह दे हां मेरे भाई लिख दिता गया सी। अल्लाह अकबर अल्लाह, इन्हां लोकां ने इस बात ते मेरे भाई इसरार कीता, दाएं बाएं यमीनो यसार तो काफी लोग इस बात का इकरार करते ने कि इस बच्ची दी कफालत असां करांगे। अल्लाह अकबर अल्लाह, मेरे भाई मामला तय होया, कुर्रा डालिया गया। अल्लाह दा कुरान की आंदा है, ज़ालिका मिन अंबाइल गैबी नूहीही इलैका वमा कुन्ता लदैहिम इज़ युल्कूना अक़लामुहुम अय्युहुम यकफुलु मरियम व इज़ कुन्ता वमा कुन्ता लदैहिम इज़ यख्तसिमून। औलाद देने वाली भी अल्लाह दी जात है, नजर पूरी करने वाली भी जात किदी है, ते दुआवां पूरी करने वाली जात किदी है। थोड़ी जी आवाज घटा दियो। अल्लाह सुनदा है कुल फरियादां जी, अल्लाह सुनदा है कुल फरियादां जी, नाले पूरियां करदा मुरादां जी, आपे देंदा सबनू औलादां जी। पढ़ो ला इलाहा इल्लल्लाह, जे देवे ते देंदा ही अल्लाह जी, जे देवे ते देंदा ही अल्लाह जी, बस ओदे ते रख तसल्ला जी, छड़ गैरां दा तू पल्ला जी। पढ़ो ला इलाहा इल्लल्लाह, थियां देवे पुत देवे उस दी रजा, कुछ भी ना देवे ओनू कौन पुछदा। छड़ दे ओ बंदिया शिरक दे बोल बोलने, सारे इख्तियार मेरे अल्लाह कोल ने। अल्लाह रब्बुल आलमीन ने बेटी दी दौलत अता फरमाई। अल्लाह फरमाते ने, ए उम्मे मरियम तू गमज़दा क्यों है, तू परेशान क्यों है? मैं दसना चाहना, कल्ला पुत्र ही नहीं, कल्ला बेटा ही नहीं, मैं चाहवां ते बेटियां दे कोलों भी कम ले लेना, मैं इज्जत अजमत अता कर देना। अल्लाह अकबर अल्लाह, नजर पूरी हुई। हुण बैतुल मकदस दे अंदर काफी लोग ऐसे ने जिन्हां दी ख्वाहिश ते तमन्नाएं, इस बच्ची सरदार दी बेटी है ना, नेकोकार जनाबे वाला बाप दी बेटी है ना, अल्लाह दी कसमें वक्त दे बड़े ही पारसा ते मुकद्दस शख्स दी बेटी है ना। अल्लाह अकबर अल्लाह, सारे दे सारे लोग ही इस बात दा दावा करते ने, असीं बच्ची दे जिम्मेदार होवांगे, असीं दे कफील ते वकील होवांगे। अल्लाह अकबर अल्लाह, ते एहो ही दावा वक्त दे पैगंबर हजरत ज़करिया अलैहिस्सलाम ने भी कर दिता सी। अल्लाह अकबर अल्लाह, चूंकि हजरत ज़करिया अलैहिस्सलाम हजरत मरियम दे रिश्तेदार भी सन और रिश्तेदारां दा ज्यादा हक हुंदा है। आपने फरमाया खर्च करो, सदका करो, अपने रिश्तेदारां ते खर्च करो, अल्लाह दोहरा सवाब अता फरमाएगा। बाहर कहरा सवाब है ते घर च खर्च करन दा दोहरा सवाब है।
ਇੰਨੀ ਸੋਹਣੀ ਸ਼ਰੀਅਤ ਹੈ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦੀ, ਸਿਲਾ ਰਹਿਮੀ ਦਾ ਦਰਸ ਦਿੱਤਾ ਗਿਆ। तो सैयदना ज़करिया अलैहिस्सलाम ने भी ये दावा किया कि इस जनाब बेटी दी बच्ची दी कफालत मैं करांगा। अल्लाह अकबर, अल्लाह मामला ये तय पाया, इन्ना कुर्रा डाल लिया, अपनी अपनी कलमा उनकी निशानदही भी सी ना। अल्लाह अकबर, अल्लाह एक जगह ते रख दित्तियां गईयां। एक नाबालग बच्चे नू बुला के उन्हें एक कलम उठाया ते उस कलम ते जनाबे ज़करिया दा नाम आया। अल्लाह अकबर, अल्लाह बाज़ मुफस्सिरीन आंदे ने कि दरिया दे अंदर कलमा मेरे भाई सुटियां गईयां ते जेदी कलम तैर के पहले किनारे ते पहुंच गई ओही मरियम दा कफील होएगा। अल्लाह अकबर, अल्लाह ए दो भी नाम जनाबे ज़करिया अलैहिस्सलाम दा आया। अल्लाह रब्बुल आलमीन दा कुरान आंदा है, फ़तक़ब्बलहा रब्बुहा बिक़बूलिन हसनिम व अंबतहा नबातन हसना। मैं मरियम सिद्दीका नू सोना कफील दिता है, सोनी तरबियत ते परवरिश करने वाला। अल्लाह अकबर, अल्लाह रब्बुल आलमीन ने घर अता कीता है। अल्लाह अकबर, अल्लाह अर्ज़ करना चाहना जनाबे ज़करिया अलैहिस्सलाम सैयदा मरियम दे कफील बन गए। अल्लाह अकबर, अल्लाह चूंकि मां ने नजर मन्नी सी कि मैं बैतुल मक़दस दी खिदमत वास्ते अपने उस बच्चे नू वकफ करांगी। हुण इस ही नजर दे मुताबिक ना बैतुल मक़दस दे करीब एक मेहराब हुजरा जनाबे मरियम अलैहिस्सलाम दे वास्ते मुख्तस कर दिता गया। अल्लाह अकबर, अल्लाह रब्बुल आलमीन दी तरफों जनाबे मरियम अलैहिस्सलाम ते हुक्म आया, या मरियम उकनुती वस्जुदी लिरब्बिकी वरकाई मार्राकीन। अल्लाह फरमाते ने ए मरियम तेनू अल्लाह ने चुन लिया है, तू झुक जा। अल्लाह फरमाते ने तू सजदा कर किदे वास्ते? मेरे वास्ते। रकू कर मेरे वास्ते। अल्लाह फरमाते ने वरकाई मार्राकीन ते बैतुल मक़दस दे नाल रहनी है, रकू करने वालियां दे नाल रकू करी। इथों मुराद है बाद जमात नमाज पढ़ी। रकू करने वालियां दे नाल रकू करी मुराद की है ए मरियम तू भी बाद जमात नमाज पढ़ी। पता की चलिया औरत दा घर करीब है, मस्जिद के अंदर बाद जमात नमाज पढ़ सकती है। अल्लाह ने जनाबे मरियम अलैहिस्सलाम नू हुक्म दिता। अर्ज करना चाहना इधर तकिया जे जरा, अल्लाह रब्बुल आलमीन ने जनाबे मरियम अलैहिस्सलाम दा इंतखाब फरमाया कायनात दियां औरतां चों। अल्लाह अकबर, अल्लाह इन्नियां इबादत गुजार बनियां जदों अल्लाह दा हुक्म आया ए मरियम तेनू अल्लाह ने चुन लिया है, हुण रकू कर इबादत कर क़याम कर अल्लाह दे सामने झुक जा। हजरत मरियम ने हुक्म मिलन तो बाद इन्नी इबादत कीती है अल्लाह दी कसमें जिवें हजरत मरियम अलैहिस्सलाम दे बाप इमरान दी इबादत ते तकवा मशहूर सी ना, एवें सैयदा मरियम दी इबादत भी मशहूर हो गई। जनाबे सैयदा मरियम नू खाना दिता जांदा ओ भी पर्दे दे पीछे दिता जांदा। अल्लाह अकबर, अल्लाह इबादत इबादत ही करींदियां ने। अल्लाह अकबर, अल्लाह इन्ना अल्लाह रब्बुल आलमीन दे नाल ताल्लुक मजबूत होया। रब्बे करीम दा कुरान आंदा है वकफ़लहा ज़करिया, असां जनाबे ज़करिया नू हजरत मरियम दा कफील बनाया। अल्लाह अकबर, अल्लाह हजरत मरियम दी एक बहन जिदा नाम अशिया सी ना आइन दे नाल ए जनाबे हजरत मरियम अलैहिस्सलाम दी बहन हजरत ज़करिया अलैहिस्सलाम दे घर वाली सी ना। अल्लाह अकबर, अल्लाह पता की चलिया जनाबे ईसा अलैहिस्सलाम दे जनाबे ज़करिया खालू जान ने अल्लाह अकबर ते जनाबे मरियम अलैहिस्सलाम दी बहन दे खामन जनाबे ज़करिया सी। अल्लाह अकबर, अल्लाह वकफ़लहा
لہا زکریا، حضرت زکریا علیہ السلام نے جناب مریم دی کفالت کی تھی۔ رب کریم نے فرمایا کلما داخل علیہا زکریا المحراب وجد عندہا رزقا۔ حضرت زکریا جدوں خیر خبر لین واسطے جناب مریم علیہ السلام دے کول جاندے اکثر ویکھیا کردے سی اللہ رب العالمین نے رزق دا بھی خوراک دا بھی بندوبست آپ فرما دیتا ہے۔ اللہ اکبر، اللہ ایک دن نہ پوچھ لیا اے مریم تیرے کول اے بے موسم پھل آندے نے تے دین والا کون ہے؟ تے حضرت مریم علیہ السلام فرماندیاں نے انا لکی ھذا قالت ہوا من عند اللہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب۔ حضرت مریم فرماندیاں نے اے رزق مینوں میرے اللہ دی طرفوں آندا ہے، اللہ دی طرفوں رزق پہنچایا جاندا ہے، اللہ جنوں چاہے بغیر حساب و رزق دے دیندا ہے۔ حضرت زکریا علیہ السلام دی عمر بڑھاپے چ پہنچ گئی ہے، جدوں اے مقدسات تے عجوبے دیکھے، قدرت دے کرشمے ویکھے، حضرت زکریا علیہ السلام نو مریم دیاں میرے بھائی اللہ رب العالمین دے نال محبت تے عبادتاں ول اے جناب قدرت دے کرشمے جدوں ویکھے دل دے اندر خیال آیا اللہ دی قسمیں حضرت زکریا علیہ السلام نے اللہ دے اگے دعا کیتی اللہ جے تو مریم صدیقہ نو بے موسمے پھل دے سکنا ہے اللہ تو مینوں بے موسمی اولاد بھی دین تے قادر ہے۔ اللہ رب العالمین دا قرآن آندا ہے اوتھے ہی اسی جگہ تے حضرت مریم علیہ السلام دے محراب حجرہ دے اندر ہی زکریا نبی نے دعا کی تھی ہنالک دعا زکریا ربہ قال ربی حب لی من لدنک ذریۃ طیبہ انک سمیع الدعاء۔ اللہ تیرے خزانے چ کوئی کمی نہیں، اللہ ایسے طرح جی میں تو مریم تے مہربان ہے میرے تے بھی مہربان ہو جا۔ اللہ اکبر، اللہ تے زکریا نبی اپنے حجرہ دے اندر اللہ دی عبادت کر دینے فنادتہ الملائکۃ وہو قائم یصلی فی المحراب ان اللہ یبشرک بیحییٰ مصدقا بکلمۃ من اللہ سیدا وحسورا وَنَبِيًّا مِّنَ الصَّالِحِينَ۔ اللہ رب العالمین نے زکریا نبی دیاں دعاواں پوریاں فرمائیاں۔ اللہ اکبر، اللہ آؤ میرے بھائی میں عرض کرنا چاہنا جناب مریم علیہ السلام اللہ دیاں بہت زیادہ عبادت گزار سننا، بہت زیادہ اللہ رب العالمین دے نال تعلق مضبوط رکھن والیاں سی۔ اللہ اکبر، اللہ رب کریم نے حضرت مریم علیہ السلام نو کائنات دیاں عورتاں چ منتخب فرمایا اللہ کریم دا قرآن آندا ہے اذ قالت الملائکۃ، فرشتیاں نے آکھیا یا مریم اے مریم صدیقہ ان اللہ اصطفاکی، اللہ نے تینوں چن لیا ہے، اللہ نے تینوں اپنے گھر بیت المقدس دیاں خدمتاں لئی چن لیا ہے، وطہارکی تینوں پاک کیتا ہے، وصطفاکی اللہ نے تینوں چن لیا ہے۔ اللہ دی قسمیں ایتھے مراد ہے اللہ نے تینوں نبی دی ماں بنان لئی چن لیا ہے۔ اللہ اکبر، اللہ ان شان تے مقام دیتا۔ اللہ اکبر، اللہ اے قرآن دا اللہ رب العالمین نے 16واں سپارہ ہے سیدہ مریم علیہ السلام دے نام تے پوری سورت نازل فرمائی۔ اللہ فرماندے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ
مریم اذ انتبذت من اہلہا مکانا شرقیا. اللہ دی طرفوں جدوں حکم ہویا نا تے جناب مریم علیہ السلام اللہ دے حکم دے مطابق نا اپنی قوم تو علیحدہ ہو کے مشرق دے ول چلیاں جاندیاں نے. مفسرین اعظام نے لکھیا ہے آپ بیت اللحم پہنچ جاندیاں نے, اوتھے اللہ دی عبادت تے قیام کر دیاں نے, اللہ دے سامنے سجود تے عبادات کر دیاں نے. اللہ اکبر. اللہ وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم اذ انتبذت من اہلہا مکانا شرقیا. اپنے شرق دی جانب ایک مقام سی جدا نام بیت اللہ میں او دے اندر اللہ دیاں عبادتاں پیاں کر دیاں نے. عبادت دے دورانی اللہ نے آسمان تو جبریل امین روح الامین نو بھیجیا, نوریاں دے سردار نو بھیجیا, انسانی شکل دے اندر رونما ہوئے. فاتخذت من دونہم حجابا فارسلنا الیہا روحنا فتمثل لہا بشرا سویا. اللہ اکبر. اللہ دا بھیجیا فرشتہ انسانی شکل دے اندر مریم صدیقہ دے کول آیا. حضرت مریم گھبرا گئیاں تے آندیاں کی نے قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا. او آن والے میں اللہ دی پناہ منگنی ہاں, اللہ دی پناہ وچ آنی ہاں تیرے شر تو. اللہ اکبر. اللہ جے تو متقی ہے تے مینوں کوئی نقصان نہ دیویں. اللہ اکبر. اللہ اے ملک بول کے اللہ دا بھیجیا فرشتہ کی آندا ہے قال انما انا رسول ربک. اے مریم تو گھبرا کیوں گئی ہے؟ میں انسان نہیں بلکہ رحمان دا بھیجیا فرشتہ ہاں. لی آہاں بالا کی غلام زکیہ. میں تینوں نیک پتر دین لئی آیا, بشارت سنا لئی آیا. تے جناب مریم علیہ السلام حیران ہون گیاں, آپ تعجب دے اندر آ کے پوچھ دیاں نے. اللہ اکبر. اللہ جناب مریم علیہ السلام فرماندیاں نے اے مینوں بیٹے دی بشارت دین والے اولاد دی خوشخبری سنان والے. جناب سیدہ مریم علیہ السلام فرماندیاں نے قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اکو بغیا. میں جنم کیویں دیواں گی, میں کیویں بچہ پیدا کراں گی, نہ تے مینوں کسے بشر نے چھویا ہے, نہ تے میں بدکار تے سرکشاں. اللہ اکبر. اللہ تے فرشتہ کی آندا ہے قال کذالک. اے مریم گل انجی ہے جویں تو آنی ہے, نہ تو بدکار ہے نہ تیرے قریب کوئی بشر آیا ہے, پر اللہ دے فیصلے نے اللہ چاہے, اللہ رب العالمین چاہے تے اسباب تو بغیر بھی پھل دے سکتا ہے نا. اللہ رب العالمین اولاد دین تے بھی قادر ہے. اے مریم تیرے رب دا حکم ہے, اے فیصلہ ہو چکیا ہے, اسباب اللہ آپ ہی پیدا فرمائے گا. اللہ رب العالمین نے فرمایا میں اپنی روح پھونکی, اس لئے تا عیسیٰ نبی نو روح اللہ کے آ گیا. مفسرین دینے حضرت جبریل نے جناب مریم علیہ السلام دے گلے دے اندر گرے بان دے اندر پھونک ماری. اللہ اکبر. اللہ بس اے ہوئی سبب بن گیا. ایک ویلا او بھی آیا. اللہ اکبر. اللہ دی میرے بھائی قرآن دی آیات غور فرمانا. فَأَجَاءَهَا الْمَخَاضُ إِلَى جِذْعِ النَّخْلَةِ قَالَ يَا لَيْتَنِي مِتُّ قبل هذا وكنت ناسيا منسيا.
درد ذہن انہاں نو جناب پریشان کر رہا ہے. ولادت دا مرحلہ عورت تے بڑا کھٹن ہویا کردا ہے نا. جدوں درد ذہن شروع ہویا حضرت مریم علیہ السلام نا دوڑ کر کے نا اے بیت الحم دے قریب ایک درخت دے قریب پہنچ جاندیاں نے. اللہ اکبر اللہ. خوراک دا بھی انتظام کوئی نہیں, کوئی خدمتاں انجام دین والا بھی کوئی نہیں. اللہ فرماندے نے اے مریم تو گھبرا کیوں گئی ہے؟ فناداہا من تحتہا اللہ تحزنی قد جعل ربکی تحتا کی سریہ. اللہ فرماندے نے اے مریم میں تیرے نچلی جانب تو تیرے قدمہ دے قریبی صاف تے ٹھنڈے پانی دا چشمہ جاری کر دیاں گا. تے اے جڑے درخت دے قریب آ کے بیٹھی ہیں وَحُزِّي إِلَيْكِ بِجِزْءِ النَّخْلَةِ تُسَاقِطُ عَلَيْكَ رُطَبًا جَنِيًّا. اے مریم صدیقہ اے کھجور دے تنے نو ہلائیں گی. ہے تے درخت چھوٹا ہے, کھجوراں نظر نہیں ہوندیاں, ہلانا تیرا کم ہے, رزق دینا میں رب العالمین دا کم ہوئے گا. اللہ اکبر اللہ. اللہ رب العالمین فرماندے نے فَاكُلِي وَاشْرَبِي. اے مریم صدیقہ پین واسطے پانی ہے, کھان واسطے کھجور ہے, تے تکن واسطے عیسیٰ نبی ہے. وَقَرِّي عَيْنَا وَقَرِّي عَيْنَا کھا تے پی تے اپنی اکھاں نو ٹھنڈا کرنا. اللہ اکبر اللہ. رب العالمین دا قرآن آندا ہے جناب سیدہ مریم علیہ السلام افسوس دے نال آندیاں نے ہائے میرے اللہ کھان پین دا اہتمام نہیں, میرے دکھڑے ونڈن والا بھی کوئی نہیں. قوم دی جناب والا اینا دے برے خیالات بھی الفاظ بھی جناب مریم علیہ السلام تے منصوب ہون گے, طرح طرح دی گفت و شنید کرن گے نا. مریم گھبرائیاں نے. اللہ فرماندے نے اے مریم صدیقہ میں کائنات دی عورتاں جو تینو پاک کر دیتا ہے, میں عزت و عظمت عطا کر دیتی ہے. اللہ اکبر اللہ. تے جناب حضرت سیدہ مریم علیہ السلام نو اللہ رب العالمین نے قدرت دا کرشمہ عطا کیتا. اللہ دی قسمیں جیڑا اس واقعہ دے اندر شک کرے گا او اللہ دا بھی دشمن ہے, قرآن دا بھی دشمن ہے نا. ادھر دھیان کرے آجے ذرا. نجران دے سائیاں دا ایک ٹولا میرے پاک نبی دے کول آیا, آ کے آندے نے اے دسو عیسیٰ نبی پیدا کیویں ہوئے نے, عیسیٰ نبی دے باپ کون نے؟ اللہ اکبر اللہ. اللہ فرماندے نے سونےو قرآن پڑھو ان مثل عیسیٰ کمثل آدم خلقہ من تراب ثم قال له کن فیکون. اللہ فرماندے نے سونےو اے تانوں پوچھ دے نے عیسیٰ دے باپ کون نے, تسی انہاں نو پوچھو کہ آدم نبی دی ماں کیڑی ہے تے باپ کیڑا ہے. اے جناب کافر لا جواب ہو گئے, اے ندیاں عقلاں تنگ رہ گئیاں. آپ فرماندے نے تسی مینوں حضرت آدم دے باپ تے ماں دا نام دس دیو, میں پھر تواڈے سوال دا بھی جواب دے دیاں گا. اے جناب لا جواب ہو گئے, اے اپنی اس بات تو جھوٹے ثابت ہو گئے. تے پھر بھی نام انہاں مریم صدیقہ تے بہتان لایا. اللہ فرماندے نے سونےو اعلان کر دیو فَقُلْ تَعَالَوْا نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءُكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ. یہ سارے اسباب کد اختیار چ نے؟ یہ سارا کچھ کرن تے کون قادر ہے؟ ابراہیم علیہ السلام دے آل عمران نو اللہ نے جہان تے فضیلت عطا فرمائی. جیڑا اللہ جناب آدم نو بغیر ماں تے باپ تو پیدا کر سکتا ہے, جیڑا اللہ سیدہ حوا نو ان اسباب تو بغیر پیدا کر سکتا ہے, وہی اللہ اپنے کلمہ کن دے نال عیسیٰ نبی نو بھی پیدا کر سکتا ہے.
عرض کرنا چاہنا میں کنوں اپنا جناب مشکل کشا مننا، دین والا کون ہے، حاجت روا کون ہے؟ ہمارا داتا خدا اور کیا چاہیے، ہمارا داتا خدا اور کیا چاہیے، رہنما مصطفیٰ اور کیا چاہیے۔ بڑا سونا اللہ نے سانو عقیدہ دیتا ہے۔ اسباب پیدا کرنے والا کون ہے؟ اللہ بغیر اسباب تو بغیر اللہ سب کچھ دین والی میرے اللہ دی ذات عقیدہ بنا لے، ہمارا داتا خدا اور کیا چاہیے، ہمارا داتا خدا اور کیا چاہیے، رہنما مصطفیٰ اور کیا چاہیے، ہمارا داتا خدا اور کیا چاہیے، جس کے در سے جو مانگو ملے گا وہی، جس کے در سے جو مانگو ملے گا وہی، سب کا حاجت روا اور کیا چاہیے، سب کا حاجت روا اور کیا چاہیے۔ اور تیرے ذوق دین مطابق جملہ ہے، جس کے کہنے پہ بے بہشت کھلے، جس کے کہنے پہ بے بہشت کھلے، ہم کو ان کے سوا اور کیا چاہیے، ہمارا داتا خدا اور کیا چاہیے، رہنما مصطفیٰ اور بڑی توجہ طلب جملہ ہے، جن کا ثانی خدا نے نہ پیدا کیا، جن کا ثانی خدا نے نہ پیدا کیا، وہ ہے محبوب خدا اور کیا چاہیے، ہمارا داتا خدا اور کیا چاہیے۔ اور سنو ذرا عقیدت والا جملہ ہے، چاند ٹکڑے ہوا آیا چل کے شجر، چاند ٹکڑے ہوا آیا چل کے شجر، ان کا چہرہ والضحیٰ اور کیا چاہیے، سب کچھ مانگ لیا تجھے مانگنے کے بعد اٹھتے نہیں ہیں میرے ہاتھ اس دعا کے بعد، دنیا میں ہے جتنے بھی احترام کے لائق میں سبھی کو مانتا ہوں، پر مصطفیٰ کے بعد عرض کرنا چاہنا، آؤ ذرا عقیدہ بنا لو، اللہ دی قسمیں جناب زکریا علیہ السلام دا اے واقعہ، حضرت مریم علیہ السلام دی ولادت دا واقعہ، عیسیٰ نبی علیہ السلام دی معجزانہ ولادت دا واقعہ توحید دا پیغام دیندا ہے، عقیدے دی مضبوطی دا پیغام دیندا ہے۔ آؤ میرے بھائی واقعہ طویل ہے، ایک خطبہ دندر انو پورا کرنا درکنار ہے، میں عرض کرنا چاہنا جناب مریم علیہ السلام نے ننے جلال اٹھایا ہے تے دل دندر پریشانی ہے، قوم تانے دے گی، قوم مندے بولے گی نا، فَآتَتْ بِهِ قَوْمَهَا تَحْمِلُهُ قَالُوا يَا مَرْيَمُ لَقَدْ جِئْتِ شَيْئًا فَرِيًّا۔ ایک قوم والے نے آکھیا نی مریم نہ تے تیری ماں بد کردار سی، نہ تے تیرا باپ بد ادوار سی، یہ بچہ کتھوں لے کے آ گئی ہے؟ اللہ اکبر، اللہ جیڑی گلوں مریم صدیقہ خائف سن ہویا ہی ہو، انہاں قوم والے نے تانے دینے شروع کر دیتے۔ اصل دے اندر نا عیسیٰ نبی علیہ السلام دی ولادت اللہ نے قوم دا کائنات دا امتحان لینو
واسطے اس اللہ رب العالمین نے بغیر اس باپ تو بغیر باپ تو عیسیٰ نبی نو پیدا کیتا سی. اللہ کائنات دے اندر پرکھنا چاہتا ہے توحید والا کون ہے, کفریہ عقیدہ والا کون ہے. اللہ اکبر. اللہ عیسیٰ نبی علیہ السلام دی ولادت مبارکہ برحق ہے. اللہ دی قسم اللہ رب العالمین نے اپنی قدرت کاملہ دے نال پیدا کیتا ہے, اپنے عظیم معجزے دا ظہور فرمایا. حضرت مریم علیہ السلام خاموش نے بچے وال اشارہ کر دیا نے. قوم دے لوگاں دے نے لینی مریم بچے بھی بول دینے تو آپ بول. ہاں ہن بچے نو کیوں بلانی ہے, آپ اپنی صفائیاں دیں. اللہ اکبر. اللہ کریم نے جم دے بچے نو عیسیٰ نبی نو ماں دی گود دے اندر ہی اللہ نے قوت گویائی بخشی. حضرت عیسیٰ آپ فرماندے نے قالا انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیّا. بی بی مریم تے جدوں الزام لگے عیسیٰ نبی نو بولن سکھا دینا ہے. بچے جم دے کدی نہ بول دینے, تو انج دے منظر دکھا دینا ہے. اے بچہ بول کے آندہ ہے میں اللہ دا بندہ ہاں. عیسیٰ فرماندے نے جم دے آندے نے میں اللہ دا بندہ ہاں. اے آندے نے عیسیٰ اللہ دا بندہ نہیں, قرآن معاذ اللہ جھوٹا ہے, عیسیٰ اللہ دا پتر ہے. اللہ اکبر. اللہ پتہ کی چلیا جڑا اپنے آپنو عیسوی کہلاندا ہے تے قرآن دا منکر ہے, اوندا جناب عیسیٰ علیہ السلام دے نال کوئی تعلق نہیں. او باغی او سرکش قرآن دا منکر ہے. اور دھیان کرو ویرو, یہودیاں نے آکھیا عزیر اللہ دا بیٹا ہے, عیسائیاں نے آکھیا عیسیٰ اللہ دا بیٹا ہے. اللہ نے سارے دا جواب دے دیتا قل هو اللہ احد. اللہ فرماتے نے میں کلا ہی ہاں, نہ میرے چوں کوئی نہ میں کسے چوں ہاں, میں ازل تو کلا ہاں اور اب تک تنہاؤ کلا ہی رواں. میرے بھائی آؤ اے عقیدہ توحید مضبوط بنا لو. نہ کوئی اللہ دا حصہ ہے. اور ساڑھے کئی ویر آندے نے نبی پاک دے نال محبت دا اظہار کر کے آندے نے نور من نور اللہ, آپ اللہ دے نور دے وچوں نور نے. میں آنا قرآن پڑھو, اللہ فرماندے نے میرے وچوں کوئی چیز بھی نہیں, نہ میں کسے چوں ہاں نہ میرے چوں کوئی ہے, میں کلا ہاں تے کلا ہی رواں گا. آؤ میرے بھائی عرض کرنا چاہنا جناب حضرت مریم علیہ السلام دیاں گوائیاں اللہ رب العالمین نے قرآن دی زبانی دے دیتیاں ہیں. عرشاں تو مولا نے اے دیتیاں صفائیاں نے, عرشاں تو مولا نے اے دیتیاں صفائیاں نے. میری مریم صدیقہ دا کردار بڑا سونا دیتا مولا نے جسنو اے لال بڑا سونا. اے جدوں حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت ہوئی تے اس تو بعد بڑے بڑے فرقے میرے بھائی باغی ہو گئے, گمراہ ہو گئے. کسی نے معاذ اللہ کیا کہ حضرت مریم میرے بھائی انہاں تے بہتان لایا, انہاں تے الزام لایا کہ مریم صدیقہ دا دامن پاک نہیں سی. اللہ فرماندے نے قرآن پڑھو, اللہ فرماندے نے وَمَرْيَمَ ابْنَتَ عِمْرَانَ اللَّتِي احسنت فرجہا, جڑے آندے سی کہ مریم صدیقہ دا دامن پاک نہیں. اللہ فرماندے نے اس کائنات دے اندر اپنے دامن نو پاک رکھن والیاں عورتاں دی سردار ہے تے مریم بن عمران ہے. اللہ نے بہتان دی بھی نفی فرمائی. کسے فرقے تے گروہ نے آکھیا معاذ اللہ سمہ معاذ اللہ مریم اللہ دی بیوی ہے, اللہ دی معاذ اللہ بیوی ہے. اللہ فرماندے نے میرا قرآن پڑھو, اللہ فرماندے نے وَأَنَّهُ تَعَالَى جَدُّ رَبِّنَا مَتَّخَذَ صَاحِبَةً وَلَا وَلَدًا. اللہ فرماندے نے رب دی ذات بلند ہے, او بیوی تو بھی پاک ہے, اولاد تو بھی پاک ہے. اللہ نے اس عقیدے دی نفی
کی تھی کسے نے آکھیا کہ جڑا بیٹا ہے نام اے مریم علیہ السلام دا جڑا بیٹا ہے او ہوئی رب ہے او ہوئی خدا ہے اصل دے اندر اللہ فرماندے نے جنہ آکھیا عیسیٰ خدا ہے انہاں کفر کیتا اللہ رب العالمین نے اس عقیدے دی بھی نفی فرما دیتی ہن جی تا میرا چاہندا سی میں توحید دی آیات پڑھدا اللہ دی قسم مسئلہ توحید سمجھاندا جنہ جناب عیسیٰ علیہ السلام نو آکھیا عیسیٰ اللہ دا بیٹا ہے اللہ فرماندے نے الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللہ رب العالمین نے اولاد والی نفی تو بھی اللہ رب العالمین نے قرآن دے اندر بیان کر دیتا ہے نہ مریم میرے بھائی اینا تے کوئی کیچڑ اچھالے نہ کوئی مریم علیہ السلام نو اللہ دی بیوی آکھے نہ کوئی عیسیٰ بن مریم نو اللہ دا بیٹا آکھے نہ خدا آکھے ایک اور فرقہ اٹھیا اینا کیا پہلی مریم دوجے عیسیٰ نے تیجے خدا نے مل کے رب بن دے نے اللہ رب العالمین نے اے عقیدہ تسلیس دے جڑے میرے بھائی عقائد رکھن والے سی انہاں دی بھی نفی فرمائی وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ تیناں نال مل کے خدا نہیں بلکہ خدا کلا ہی ہے تے کلا ہی رہے گا ہر شے تے قادر قدیر ہے تم ہر شے تے قادر قدیر ہے تم جو چاہے سو کر کے دکھا دینا ہے پانی اتے زمین کھلار دینا ہے تھما باج آسمان ٹکا دینا ہے کرن لئی آرام تو بندیاں دے رات دن ختم کر کے رات پا دینا ہے پھر ایسے طرح ضرورت دیتے تم مولا دن دے وچوں رات چڑھا دینا ہے ہووے مقصد جے ہاتھی نو مارنے دا او دی سونڈ تے کیڑی لڑا دینا ہے بھلا ہاتھی تے کیڑی دی کی نسبت اپنی قدرت دے منظر دکھا دینا ہے بی بی مریم تے جدوں الزام لگے بی بی مریم تے جدوں الزام لگے عیسیٰ نبی نو بولن سکھا دینا ہے قال انی عبد اللہ عیسیٰ نبی نو بولن سکھا دینا ہے بچے جم دے کدی نہ بول دینے پر تو انج دے منظر دکھا دینا ہے ابرا کافر جد مکے نو ابرا کافر جد کعبے نو ڈان آیا ابا بیلا نو حکم سنا دینا ہے او موچو کنکر کیر دینے تو اونا دے کنکر بنا دینا ہے او موچو کنکریاں کیر دینے تو اونا دے بمب بنا دینا ہے جس دریا نو موسیٰ نے پار کیتا غرق فرعون نو کر کے دکھا دینا ہے مولا تیریاں صفتاں تے مکدیاں نہیں میں اپنی گل مکا دینا ہے ہر شے تے قادر قدیر ہے تم جو چاہے سو کر کے دکھا دینا ہے نبیوں نے توحید ہم کو سکھائی بدن اپنا پتھروں سے زخمی کرا کر وہ کہتے تھے لوگوں کہو لا الہ خدا کے سوا کوئی داتا نہیں ہے زبان سے تو کہہ دیا لا الہ تو کیا حاصل دل و زبان مسلمان نہیں تو کچھ بھی نہیں عیسیٰ علیہ السلام دی نبوت آپ دے معجزات انشاءاللہ آئندہ جمعے دن در بیان کیتے جان گے آخر دعوانا الحمدللہ الحمدللہ
الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا